اٹھاؤ الموائب شریف دیگر کتب کے اندر موجود ہے. نبی سے فرمایا خلقت انا وعلی من نور واحد, اللہ نے میں کو تے علی دے نور کو کٹھا پیدا کیتے. جتا میں رہ گیا علی میرے کٹھے رہ گئے, نہ میں علی کنے اج تھی نہ علی میرے کنے اج تھے. یعنی مانا اپنے ذوق نال کرا تے تقریر کو ختم کیا کرے نا. نبی سے فرمایا میں آدم دی پیشانی وچ چھاسے تا علی تے میں اکٹھے, آدم دی پیشانی کنے شیز دی پیشانی وچ ہے تا علی تے میں اکٹھے, شیز دی پیشانی کنے انوش دی پیشانی وچ علی تے میں اکٹھے, غالب دی پیشانی وچ میں تے علی اکٹھے, مالائین دی پیشانی وچ میں تے علی اکٹھے, مالائین دی پیشانی کنے یارت دی پیشانی وچ میں تے علی اکٹھے, یارت دی پیشانی کنے ادریس دی پیشانی وچ میں تے علی اکٹھے, ادریس دی پیشانی کنے منشرا دی پیشانی وچ میں تے علی اکٹھے, منشرا دی پیشانی کنے لامک دی پیشانی وچ میں تے علی اکٹھے, لامک دی پیشانی کنے حضرت سیدنا نوح نبی اللہ دی پیشانی وچ میں تے علی اکٹھے, نوح نبی دی پیشانی کنے سام دی پیشانی وچ میں تے علی اکٹھے, سام دی پیشانی کنے ارفخشد دی پیشانی وچ میں تے علی اکٹھے, ارفخشد دی پیشانی کنے ہود دی پیشانی وچ میں تے علی اکٹھے, ہود دی پیشانی کنے شالق دی پیشانی وچ میں تے علی اکٹھے, شالق دی پیشانی کنے قاسم دی پیشانی وچ میں تے علی اکٹھے, قاسم دی پیشانی کرے اشرو دی پیشانی وچ میں تے علی اکٹھے, اشرو دی پیشانی کرے ارعوبہ دی پیشانی وچ میں تے علی اکٹھے, ارعوبہ دی پیشانی کرے ناہور دی پیشانی وچ میں تے علی اکٹھے, ناہور دی پیشانی کرے تاریخ دی پیشانی وچ میں تے علی اکٹھے, تاریخ دی پیشانی کرے جد الانبیاء حضرت سیدنا ابراہیم خلیل اللہ دی پیشانی وچ میں تے علی اکٹھے, خلیل اللہ دی پیشانی کرے اسماعیل ذبیح اللہ دی پیشانی وچ میں تے علی اکٹھے, اسماعیل دی پیشانی کرے قیدار دی پیشانی وچ میں تے علی اکٹھے, قیدار دی پیشانی کرے نابت دی پیشانی وچ میں تے علی اکٹھے, نابت دی پیشانی کرے ہم یسا دی پیشانی وچ میں تے علی اکٹھے, ہم یسا دی پیشانی کرے ادب دی پیشانی وچ میں تے علی اکٹھے, ادب دی پیشانی کرے اد دی پیشانی وچ میں تے علی اکٹھے, اد دی پیشانی کرے عدنان دی پیشانی وچ میں تے علی اکٹھے, عدنان دی پیشانی کرے مات دی پیشانی وچ میں تے علی اکٹھے, مات دی پیشانی کرے نظار دی پیشانی وچ میں تے علی اکٹھے, نظار دی پیشانی کرے مدر دی پیشانی وچ میں تے علی اکٹھے, مدر دی پیشانی کرے الیاس دی پیشانی وچ میں تے علی اکٹھے, الیاس دی پیشانی کرے مدرکہ دی پیشانی وچ میں تے علی اکٹھے, مدرکہ دی پیشانی کرے خزیمہ دی پیشانی وچ میں تے علی اکٹھے, خزیمہ دی پیشانی کرے کنانہ دی پیشانی وچ میں تے علی اکٹھے, کنانہ دی پیشانی کرے نظر دی پیشانی وچ میں تے علی اکٹھے, نظر دی پیشانی کرے مالک دی پیشانی وچ میں تے علی اکٹھے, مالک دی پیشانی کرے غالب دی پیشانی وچ میں تے علی اکٹھے, غالب دی پیشانی کرے خیر دی پیشانی وچ میں تے علی اکٹھے, خیر دی پیشانی کرے قاب دی پیشانی وچ میں تے علی اکٹھے, قاب دی پیشانی کرے مرہ دی پیشانی وچ میں تے علی اکٹھے, مرہ دی پیشانی کرے کلاب دی پیشانی وچ میں تے علی اکٹھے, کلاب دی پیشانی کرے قصی دی پیشانی وچ میں تے علی اکٹھے, قصی دی پیشانی کرے عبد مناف دی پیشانی وچ میں تے علی اکٹھے, عبد مناف دی پیشانی کرے ہاشم دی پیشانی وچ میں تے علی اکٹھے, ہاشم دی پیشانی کرے حضرت سیدنا خواجہ عبد المطلب دی پیشانی دی اندر میں تے علی اکٹھے, عبد المطلب دی پیشانی کرے میں نبی آدھا سردار بن کے آیا, علی ولی آدھا سردار بن کے آئے, میں عبداللہ دی پیشانی وچ علی ابو طالب دی پیشانی وچ ایڈو نبوت دا ظہور ہویا, ایڈو ولایت دا دریا جڑا تھا تھا پیا مرے دا ہے احباب جی وقار ایڈو نبوت دا ظہور سیدہ طیبہ طاہرہ زاہدہ وارثہ علوم مصطفیہ, وارثہ علوم نبویہ سیدہ زہرا, ایڈو مولا علی جڑا دور دریا آپس سے جڑے اللہ را قرآن بول پیا مارج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان, ایڈو علی ایڈو زہرا کھن ازل کنو لا بطوری ایک تے محبوب دراجے تیری پاک نالے اندر ہک تیرے دادا سارا صدقہ ہے پیا کھانا لوگ اناجے جے کو ظفر بہشت سڑے دے تیری دھی دے گھر دا ناجے لی خمس
خمسة اضفي بها حر الوباء الحاتمة المصطفى والمرتضى وابناهما والفاطمة يا بعضهم من نسلهم قد جاءني من قبلهم العابد والباقر والصادق والكاذب ثم الرضا ثم التقي ثم النقي ثم عسكری یا ہادیا مہدیا یعنی امام الخاتمہ جرڈو دریا جوئے اللہ نے امت مصطفیٰ کو دو موتی عطا کی دے وہ بھی رب دا قرآن ہدے یخرج منہم اللؤلؤ والمرجان ایک موتی دا نام حسن مجتبہ اے موتی دا نام نواب کربلا بہروز سکیدہ ذہن دے بچ بشمس دے نین دی کعبہ تے مازاغ دی اکھ وچ سرخ ڈورے کعبہ قوسین دی کعبہ تے رخ چاوے چا رب بدل دے دے او قبلہ تین دی کعبہ تے مقصود جنا جبریل نوکر او دے حسن حسین دی